اکبر۔ امام الانبیاء علیہ السلام براق تے سوار ہوئے جبریل نال، ہن چل دے 500 سال دا راہ ہے، پہلا آسمان 500 سال دا راہ، پہلا آسمان ہے 500 سال دا رستہ۔ عزیزان گرامی، امام الانبیاء کریم آقا علیہ السلام جس ویلے پہلے آسمان دا دروازہ آ گیا، براق اڑدا جا رہا وے، اڑدیاں جس ویلے پہلے آسمان دا دروازہ آ گیا، جبریل امین نے دروازہ کھٹکھٹایا۔ او جبریل تو تے فرشتیاں دا رسول ہے، تینوں کی لوڑ ہے دروازے کھڑکاؤن دی؟ اگے آنا جانا ہے، دروازے نہیں کھڑک دے۔ آکھیا چپ کر رہے، اج دی رات امام الانبیاء کریم آقا علیہ السلام دی نوکری دے فرائض سر انجام دے رہا ہاں، حضور دی غلامی دے وچ رہ رہا ہاں۔ دروازہ کھٹکھٹایا وے، جس ویلے دروازہ کھٹکھٹایا، اسماعیل فرشتہ جی دی ڈیوٹی ہے، دروازہ کھولن تو پہلا پوچھیا کون؟ کی پوچھیا؟ کون ہے؟ آکھیا جی جبریل میرے نال ختم نبوت دا تاجدار، میرے نال نبیاں دا سلطان ہے۔ دروازہ کھلا، یہ کیڑا آسمان ہے؟ تسی انج بولے جے جی میں اوتھے ہی بیٹھے جے۔ پہلے آسمان دا دروازہ کھلا، اسماعیل فرشتہ امام الانبیاء ول ویکھ کے، آسمان دے فرشتے سارے ویکھ کے انج ہاتھ بن کے کھڑے ہو گئے نے تے آندے پہنے اج آمد ہے محبوب خدا، اج آمد ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لا سبحان اللہ او پہلے آسمان والے فرشتے بھی سبحان اللہ پہ آخدے نے، رب ذوالجلال بھی سبحان اللہ پہ آخدا وے، ہر آسمان سبحان اللہ پہ آخدا ہے۔ او پگلا ہے جڑا اج رکھے نا سبحان اللہ سبحان اللہ سبحان، آج آمد ہے محبوب خدا سبحان اللہ سبحان اللہ رم جم برسے رحمت کی گٹا سبحان اللہ اے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ عزیزان گرامی، بڑی جلدی دے نال میں بات اختتام دے ول لے جاواں۔ پہلا آسمان جدا نام ہے رقیہ، پہلا آسمان لکھیا کنا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ وہ نہیں کہ لسی دا گلاس پی کے فتویٰ دے دینا مولوی صاحب نے، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نامی صدی دے مجدد نے، اور امام سیوطی رحمت اللہ تعالی علیہ وہ نے حافظ الحدیث امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ جنہ قرآن پاک دی تفسیر در منصور لکھی اور جنہ نو 75 وار تے قریب مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے 75 وار تو زیادہ مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے جنہ نو اپنی جلوے وخائے نے تے بیداری دے اندر وخائے نے، ستیاں نہیں۔ امام سیوطی رحمت اللہ تعالی علیہ او جنے نے جنہ نو 75 وار تو زیادہ با مرتبہ رسول اللہ علیہ السلام دا جاگدیاں ہویا دیدار نصیب ہویا۔ انہاں اپنی کتاب در منصور تفسیر در منصور دے اندر آپ نے نقل کیتا ہے، حضرت ربیع بن انس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے
تفسیر در منصور امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس حدیث کو نقل کیتا. آپ فرماتے ہیں پہلا آسمان جدا نام ہے رقیہ. کی نام ہے؟ بولو بولو کی نام ہے؟ رقیہ. آؤ پہلا آسمان جدا نام ہے رقیہ اللہ نے بنایا کیدا ہے؟ یہ سارا طے شدہ لہران دا بنیا ہویا وے. یہ طے شدہ لہراں دا بنیا ہویا وے. اللہ اللہ قربان جاواں ادھر کی ویکھدے نے امام الانبیاء پہلے آسمان تے میرے نبی دی جلوہ گری ہوئی. ادھر وی فرشتے پڑھدے پینے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. امام الانبیاء تے صلاۃ و سلام پڑھے جا رہا وے. سامنے حبیب خدا دی نظر پئی. کی ویکھدے نے؟ بڑا سونی صورت والا ایک بزرگ جڑے جناب والا تشریف فرمانے. جا امام الانبیاء نو ویکھیا بابا جی اٹھ کے کھڑے ہو گئے. بابا جی اٹھ کے کھڑے ہو گئے. انہاں دا نام نامی اسم گرامی حضرت آدم علیہ الصلوۃ والسلام. آدم علیہ السلام تے مسجد اقصی جو نہیں سن. نماز سرکار دے پیچھے پڑھی ہے نا؟ بولو تے صحیح. پیچھے پڑھی ہے نماز. سرکار پہلے آسمان تے بعد وچ گئے نے. آدم علیہ السلام پہلا آسمان تے ٹر گئے نے. میرا نبی براق تے گئے. براق دی رفتار دا کمال حدیث دے اندر ہے. میرے آقا امام الانبیاء نے فرمایا جتھے براق دی نظر جاندی ہے اوتھے پہلا پیر جا کے رکھدا ہے. ایڈیاں رفتاراں دا مالک براق بعد وچ گیا وے. ساریاں ابیاں دا ابا جی آدم علیہ السلام پہلے ٹر گئے نے. اے کیویں پہلا چلے گئے؟ پتہ چلیا براق دی رفتار نبوت دی رفتار نالو کم تارے. آدم علیہ السلام نبوت دی رفتار نال گئے نے. تیرا تے میرا نبی براق دی رفتار نال گئے. پہلا آسمان آدم علیہ السلام نال ملاقات. آدم علیہ السلام بھی گویا آندے انہیں نے مرحبا یا رسول اللہ مرحبا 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 آ گئے مصطفیٰ مرحبا. آؤ گل گل چو موضوع جنم پیا لیندا ہے. پہلے آسمان تے جناب آدم علیہ السلام نال ملاقات ہوئی. گل بات ہوئی. آدم علیہ السلام ایتھے بھی بڑا لمبا چیپٹر ہے. میں سب کچھ چھڈنا ہوں. ساریاں گلاں چھڈ کے اگے چلیے. پہلے آسمان دا راہ 500 سال. پھر وہ دی موٹائی 500 سال. پھر جدے امام الانبیاء کریمہ علیہ السلام آپ دا سفر مبارک دوسرے آسمان دی جانب ہویا. اے براق اڑدا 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 دوسرے آسمان تے جا پہنچیا. اللہ اللہ قربان جاواں. دوسرے آسمان دا نام ہے ازقالون. ازقالون ایک آدھا بنیا سفید مرمر دا اللہ نے بنایا وے. ایتھے جناب فرشتیاں نے امام الانبیاء نو مبارکاں دتیاں نے. امام الانبیاء کریمہ علیہ السلام دی توجہ جا سامنے ہوئی. کی ویکھیا؟ اوتھے ایک نہیں دو سونیاں صورتاں والے کھڑے ہو گئے نے. دو سونیاں صورتاں والے کھڑے ہو گئے. ایک دا نام جناب عیسیٰ علیہ السلام ہے. ایک جناب یحییٰ علیہ السلام نے. دونوں نبی اٹھ کے میرے نبی دا استقبال پہ کر دینے. آؤ پھر اے دا جناب والا جدو زیارت امام الانبیاء دی ہو گئی گل بات ہوئی. میرے نبی امام الانبیاء دا سفر تیسرے آسمان دے وال ہویا. جدو تیسرے آسمان تے پہنچے جبریل دروازہ کٹکٹایا. دروازہ کھلیا وے. اے تیسرا آسمان جدا نام قیدوم. سارے دا سارا رب نے لوہے دا بنایا ہے. تیسرا آسمان
لوہے دا بنایا کئیاں نوں ہن سمجھ آئی تیسرا آسمان لوہے دا بنایا امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام تیسرے آسمان دے فرشتے جدوں امام الانبیاء نے اپنا قدم نور رکھے آوے اللہ اللہ قربان جاواں ہر پاسے فرشتے صلی اللہ دے ترانے پہ پڑھ دینے جا امام الانبیاء علیہ السلام دا سامنے تیان پیا سارے نبیاں دے وچوں جنوں اللہ نے بہتا حسن دیتا ہے او نبی یوسف علیہ السلام اٹھ کے مدینے دے تاجدار دا استقبال پہ کر دینے یوسف علیہ السلام اٹھ کے استقبال پہ کر دینے اللہ اللہ قربان جاواں جڑے ویلے چوتھا آسمان آیا ادھر چوتھے آسمان والے میرے نبی امام الانبیاء دی سواری چلی چوتھے آسمان دا نام ہے معونہ سارے دا سارا اللہ نے تانبے دا بنایا وے تانبے دا بنایا وے سارے دا سارا آسمان اللہ نے تانبے دا بنایا امام الانبیاء علیہ السلام نے قدم رنجا فرمایا فرشتے مرحبا صلی اللہ دے ترانے پہ پڑھ دینے سامنے ویکھیا اللہ دے نبی جناب ادریس علیہ السلام اٹھ کے کھڑے نے امام الانبیاء علیہ السلام نے سلام عقیدت پیش کیتا اللہ اکبر گل بات ہوئی امام الانبیاء علیہ السلام نال کلام ہوئی پھر جناب حضرت امام الانبیاء علیہ السلام دی سواری براق جڑا ہے اگے چلے آوے جڑے ویلے پنجویں آسمان دا دروازہ آیا وے مسلمان بھائیو ادھر پنجواں آسمان جدا نام ہے ریکا اللہ نے سارا آسمان چاندی دا بنایا ہے کادا بنایا ہے چاندی دا بنایا وے سارا آسمان چاندی دا امام الانبیاء نے فرشتے قدم رکھے جڑے لے پنجویں آسمان دے فرشتے اللہ اکبر ہر پاسے صلی اللہ دے ترانے نے سامنے ویکھیا امام الانبیاء نے جناب ہارون نبی ہاتھ بن کے کھڑے استقبال لئی میرے مصطفیٰ امام الانبیاء دا استقبال ہو رہا ہے جہاں امام الانبیاء کریم آقا علیہ السلام دی سواری جڑے ویلے اگے چلی چھواں آسمان آ گیا جدا نام ہے دقنا سارے دا سارا آسمان اللہ نے سونے دا بنایا کادا بنایا ہے سونے دا بنایا بے جا امام الانبیاء علیہ السلام نے قدم مبارک رکھیا اتے رب دا لاڈلا نبی موسیٰ علیہ السلام جلوہ کرنے موسیٰ علیہ السلام جلوہ کرنے جا ویکھیا ودوحا دا چہرہ واللیل دی ظلف مازاغ دا کاجل تے حضرت جناب موسیٰ نبی علیہ السلام اے آندے ہونگے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری ہے پڑھو سرور والیے دو جہاں ایک تیری ذات ہے والیے دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے یا حبیب ہے یا حبیب خدا تیری چھواں آسمان اللہ نے سونے دا بنائے اتے جناب موسیٰ علیہ السلام ملاقات ہوئی ہن سواری حضور دی اگے چلی
اگے آسمان کیڑا ہونا ہے؟ بولو، ستواں آسمان۔ سواری جدو ستویں آسمان دے دروازے تے پہنچی نا، دروازہ کھٹکایا، دروازہ کھلیا۔ ستواں آسمان جدا نام ہے اریبا، اللہ نے سارے دا سارا آسمان سرخ یاقوت دا بنایا ہویا وے۔ سارے فرشتے سلامی دے تحفے، دروداں دے گجرے نشاور پہ کر دینے۔ ادھر سامنے ویکھیا، انج ٹیک لا کے بڑے سونے چہرے والی شخصیت، تکیے نال ٹیک لگی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے تکیا، جدو حضور نو ویکھیا میرا ذوق آندا وے، اے نامی تکیے نالو ٹیک چھڈی، اٹھ کے نبیاں دے سردار ول ویکھ کے استقبال کیتا۔ اے کون سن؟ جناب ابراہیم علیہ السلام۔ جناب ابراہیم علیہ السلام، یا سیدی یا رسول اللہ، یا نبی اللہ، یا حبیب خدا، سونیا اللہ دے حریم ناز وچ جا رہے ہو تے جا کے نا اپنی امت نو ایک میرا سنیا دے آ جے، ایک میرا پیغام دے آ جے، ایک میری گل کرے آ جے آپ دا کلمہ پڑھن والیاں دے اگے۔ اے دادا ابراہیم دسو کی گل کرنی ہے؟ فرمایا اپنی امت نو جا کے آکھیا جے، جنت دی جگہ، جنت دی زمین، جنت دیاں پہلیاں بڑیاں زرخیز نے، رج رج کے پودے لایا کرو۔ سونیا پودا کیویں لگنا ہے؟ جیڑا بھی تہاڈا امتی آکھے گا نا سبحان اللہ۔ اے حضرت ابراہیم علیہ السلام نے ستویں آسمان تے گل کیتی سی نبی پاک علیہ السلام دے نال۔ ستویں آسمان تے ذکر ہویا امت دا، نبیاں دے سلطان دے نال، ابراہیم نبی پہ کر دے نے۔ ساڈے سبحان اللہ کہن تو قاصر نے۔ ستویں آسمان تے حضور نال امت دی گل ہو رہی ہے۔ اے معراج دی رات ہے۔ اے جڑا لمحہ میں کر گیا واں، اینا چیر تے نہیں لگا معراج نو۔ معراج تے مکدا ہی نہیں، پاویں بندہ ساری زندگی مک سکدا، ایک معجزہ معراج مصطفیٰ دا ذکر نہیں مک سکدا۔ ایک معجزے دا ذکر جدا ایڈا لمحہ ہے، وہ تے سر دے والا مبارکاں تو لے کے قدماں دیاں پاک تلیاں تک سراپا معجزہ بن کے آیا ہے۔ یار جدا ایک معجزہ زندگیاں ختم ہوئی، قلم ٹوٹ گئے تیرے، ایک اوصاب کا ایک باب بھی پورا نہ ہوا، جدے ایک معجزے دی گل کرن لگیا اتنا ویلا چاہیدا ہے۔ اس حضور دیاں شاناں دا کون اندازہ لا سکدا ہے؟ کون اندازہ کر سکدا ہے؟ جدا ایک معجزہ مکن چ نہ آوے تے پھر اے بیان کرن وچ اتنا ہے، اے نہ سمجھا جائے کہ حضور دے آن جان وچ بھی اتنا ہے۔ کنڈی لدی ہے، بستر گرم ہے، پانی چلدا ہے، حضور گئے بھی تے بولو، حضور گئے بھی تے آئے بھی۔ ستویں آسمان تے جناب ابراہیم علیہ السلام، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی امت نو آکھیا جے کہ ابراہیم نبی نے فرمایا ہے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے، او دے چ پودے لاؤ، او دے چ بوٹے لاؤ، درخت لاؤ۔ سونیا کیویں لگن گے؟ فرمایا جڑا تہاڈا امتی رب رسول دی شان سن کے، اللہ دے محبوباں دیاں عظمتاں سن کے سبحان اللہ آکھے گا نا، رب سونا او دے ناں دا ایک پودا جنت وچ لگوا دے گا۔ یا رسول زندہ باد۔ ستاں آسمانہ دی سیر حضور نے لئی کر، حضور جدو اگے تشریف لے کے گئے نا تے اگے آ گیا جبریل امین دا ڈیرا۔ جبریل امین دا ڈیرا آ گیا، انہوں کہندے نے مکان دا بارڈر۔ مکان دا گل تے تھوڑی جی سمجھ نہیں ہے، مکان دا اے بارڈر ہے، اے مکان ہے،
ਇਹ ਜਹਾਨ ਹੈ, ਮਕਾਨ ਹੈ, ਇਹਦਾ ਬਾਰਡਰ ਕਿਹੜਾ ਹੈ? ਸਿਦਰਾਤੁਲ, ਬੋਲੋ ਤੇ ਸੀ, ਸਿਦਰਾਤੁਲ। ਉਹ ਬੇਰੀ ਇੱਕ, ਉਹਦੇ ਪੱਤਰ ਨੇ ਕਿੱਡੇ ਕਿੱਡੇ ਚੌੜੇ, ਹਾਥੀ ਦੇ ਕੰਨਾਂ ਜਿੱਡੇ। ਹਾਥੀ ਦੇ ਕੰਨ ਜਿੱਡਾ ਇੱਕ ਪੱਤਰ ਏ, ਤੇ ਉਹਦੇ ਬੇਰ ਕਿੱਡੇ ਕਿੱਡੇ ਨੇ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਘੜੇ ਹੁੰਦੇ ਸਨ ਨਾ, ਉਹਨਾਂ ਜਿੱਡਾ ਇੱਕ ਇੱਕ ਬੇਰ ਏ।